پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی نبیہ المجتبی الہاشمی القرشی العربی المصطفیٰ وعلی آلہ التقیٰ وصحبہ النقیٰ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قد افلح من زکاہا وقد خاب من دساہا، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھو صلاۃ بندہ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ بعد از حمد و ثنا درود با حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دعا ہے کہ میرا مالک لم یزل آپ سب دانا بیٹھنا سننا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ نعمان بھائی نے جامعہ مسجد بلال متے کی دے اندر جو محفل سجائی، اللہ تعالیٰ اس نے اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ باقی نام کافی نے، اللہ سارے تے راضی ہو۔ دوستو اور عزیزو، آپ اور میں اپنے دل دے اندر ایک مقصد رکھنے ہیں، اور وہ مقصد ہے دین مصطفیٰ۔ مختلف جہتاں نے، مختلف نظریات نے، مختلف طریقے نے، منزل ایک کی، راہ وکھرا وکھرے پر منزل کیا ہے؟ دین دا کم کرنا۔ اساں کلمہ پڑھیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدوں بندہ کلمہ پڑھدا ہے، تسی اور میں وقت نال اسلام نہیں لیا، اوکھیاں ہو کے نہیں لیا۔ سی پیدا ہوئے ہیں تو ساڑھے کن وچ اذان دے کے اللہ سانو دین اسلام عطا کر چھڑے۔ مزید سانو کوشش کرنی پئی، سانو جنگاں لڑنیاں پئیاں، سانو دور دراز دے سفر کرنے پہ، اللہ دا فضل ہویا تے پیدا ہی مسلمانہ لوئے، پیدا ہی سنیاں لوئے۔ جمدی ایمان گھٹی اچ دسیا پتر تیرا کلمہ دین ایمان یا رسول اللہ۔
تو سانو مزید اسلام حاصل کرنے واسطے، کلمہ پڑھنے واسطے، دین لین واسطے اوکھیا ہونا پیا، مگر چونکہ ہن دین لب گیا ہے تو حضرات ہن ہر فرد دی یہ ذمہ داری ہے کہ وہ اپنے اپنے حصے دا دین دا کم کرے۔ جے کوئی مزدور ہے بھائی وہ مزدوری کر کے دین دا کم کرے۔ مثلا کوئی لکڑ دا کم کردہ ہے، درخان ہے، تو او مسجد وچ ایک دن دے وے کہ حضرت میں آ گیا، مدرسہ ہے، مسجد ہے، کوئی لکڑ دا کم ہونا جے تے آج دی دیاڑی میں اپنے رب دے نامے لائیے۔ روز دیاڑی کر دے ہو نا تسی، تو دیاڑی روز کما کے لے دے ہو تو ایک دیاڑی اللہ دے نام لاؤ کہ جنیاں دیاڑیاں میں گھر والے واسطے کرنا، ایک دیاڑی اپنے جاؤ مسجد اور مدرسے تے مولوی صاحب محتمم صاحب نو آکھو حضرت کوئی ساڑھے ذمہ ہے تے آج دا دیاڑا اسی رب دے نامے لائے جڑا ساڑھے ذمہ کم میں دسو سی کریے۔ جڑے صاحب مال نے جنہ کول پیسہ ہے وہ مدرسے وچ پڑھ دے ہوئے بچے، مسجد وچ پڑھ دے ہوئے بچے، انہاں واسطے سہولیات دا اہتمام کرے، انتظام کرے، مدرسہ چلانے والیاں دی مدد کرے، خود صاحب استطاعت ہوئے تے جتھے مدرسہ نہیں اتھے مدرسہ بناوے، اتھے عالم دین نو مقرر کرے، انہوں پیسے دے وے، تنخواہ دے وے اور اللہ دے دین دا کام کرے۔ جدے ہاتھ چ موبائل ہے، ہر بندے دے ہاتھ چ اج موبائل ہے، جدے ہاتھ چ موبائل ہے وہ کسی ایسے مثبت پیغام نو قوم تک پہنچاؤ اور سوشل میڈیا تے دین دا کم کرو کہ جتھے اینٹی اسلام، جتھے اسلام مخالف پروپوگنڈا کرنے والی ویڈیوز چل دیاں، جتھے اسلام مخالف روایات لکھ کے تحریراں لکھ کے چاڑیاں جاندیاں، اتھے تسیو دے مقابلے دے وچ سوشل میڈیا تے نبی پاک دا فرمان اپلوڈ کر کے تے حضور دے دین نو پھیلانے چ مدد کرو۔ جتھے جتھے ہے گے ہو پاجی اتھے اتھے ہی اپنے اپنے حصے دا کام بغیر شہرت دے لالچ تو، بغیر لوگاں دی داد تو، بغیر حرص تو، بغیر کسی جاہو مرتبہ دی خواہش تو، آپ احباب اے نیت فرماؤ اخلاص نال اللہ اور اس دے رسول دے دین دا کم کرنا ہے، تو نبی دے دین دا کم کری، تیرے کم آپ رب کردہ رہے گا۔ امام مالک فقہ مالکیہ آپ دے نام تو ہی منصوب ہے اور آپ تو ہی چلی ہے، آپ اس فقہ دے امام نے، آپ دے شاگرد فرماندے نے کہ میں جس ویلے استاد جی کو پڑھدا سا نا، اس ویلے میں ایک منظر تکیا کہ میرے استاد گھروں نکلن لگے تو بیوی نے پلو پھڑ کے آکھیا حضرت صاحب حضور دی حدیث تے پڑھان چلے ہو تے اپنے بچے بھوکے بیٹھے ہوئے۔ توجہ حضرہ تھا اپنے بچے بھوکے بیٹھے ہوئے نے، حضرت انہاں نو کون کھوانا ہے؟ حضرت اپنے بچیاں دا کم کون کرنا ہے؟ فرمایا میں امت دے بچیاں دا کم پیا کرنا، میری کم امت دا نبی کردہ رہے گا، میرے کم اللہ دے ذمہ، میرے بچے مالک دے حوالے، میں اللہ دے دین دا کم پیا کرنا، میرے کم اللہ کرے گا۔ آپ فرمان دے نسیو غربت دے لمحے ویکھے، تین تین دن استاداں دے گھر فاقہ ہونا، چار چار دن فاقہ ہو جانا، بھوک دی وجہ تو پیٹ نال پتھر بن لینے، کمزوری دی وجہ تو کئی بار اٹھیا نہ جانا، مگر انہاں اللہ دے دین دا کم کیتا اخلاص نال، کسے بادشاہ دے اگے تڑی نہیں کیتی، کسے تو منگیا، کسے دے بوئے تے گئے۔ آپ فرمان دن پھر میں پڑھ کے استاداں کو چلا گیا، کچھ سال گزرے تے میں کچھ نظرانہ لیا، میرے دل خیال سی کہ استاداں کو غربت ہے،
تو میرے دل خیال آیا نالے کو نظرانہ پیش کر رہے ہیں، نالے سلام کر رہے ہیں۔ آپ فرماندے نے میں چلیا تے میں استاداں نو ملن آیا مدینہ شریف تے آپ فرماندے نے استاد درس دے رہے سن حضور دی مسجد اچ بہ کے، میرے نبی پاک دی مسجد اچ بہ کے نبی پاک دا فرمان سنا رہے سن، اور آپ فرماندے نے مسجد بھری ہوئی ہے، سننے والے سن دے پین تے آپ فرماندے نے اے جڑے اپنے مزار وچ آرام فرما رہے ہیں، اے نبی پاک فرماندے اگے پھر حدیث بیان فرماندے نے تو پھر منظر ہی بڑا کمال ہو گیا، سامنے حضور دی مزار علی اشارہ کر کے فرماندے نے جڑے اے ستے پین اے نبی پاک فرماندے نے تے پھر حضور دی حدیث بیان کرنا۔ آپ فرماندے نے میں ویکھیا تے استاداں بڑا جبہ پایا ہوا، جبے دے اتے بڑیاں چاندی تے ہیرے تے جواہرات لگے ہوئے، میں سمجھیا شاید کوئی نظرانہ دے گیا ہے۔ آپ فرماندے نے استاداں میں نو ملے تے فرمایا آ گھر چلیے۔ آپ فرماندے نے میں استاداں دے پیچھے پیچھے تے اس سے سوچے کہ ایڈا قیمتی تے مانگا جبہ استاداں کو کی کردہ پہ۔ آپ فرماندے نے میں پھر سوچیا شاید کسے بادشاہ دیتا ہوئے۔ آپ فرماندے نے چلدیاں ایک محل آیا تے استاد اس محلے چ داخل ہوئے تے میں یہ سوچ کے باہر کھڑا ہو گیا میں شاید استاد کسے دے گھر گئے نے، شاید امام مالک صاحب کسے دے گھر گئے نے، شاید دعا کرنی ہوئے گی، شاید حدیث سنانی ہوئے گی۔ آپ فرماندے نے میں اتنی سوچ اچ باہر کھڑا سا کہ مینوں امام مالک نے بلا کے فرمایا اندر کیوں نہیں آؤندا، آ جا۔ تے میں آکھیا حضرت پھر میں آکھیا تسی چلے جا رہے ہو تو کسے دا گھر ہے؟ تو آپ نے فرمایا ہے کسے دا نہیں گھر ہے، ساڈا گھر ہے۔ آپ فرماندے نے میں اندر چلا گیا، مینوں بڑا بہترین کھانا پیش کیتا گیا، میں کھانا کھادا لیکن بڑا حیران کہ سب کیویں ہویا۔ آپ فرماندے امام صاحب آئے تو میں امام صاحب اگے ہاتھ بن کے عرض کیتی حضور میں تے او وقت ویکھ کے گیا سا کہ تواڈے بچیاں نو پین واسطے دودھ نہیں سی لبدا، کھان واسطے گھر والےاں نو روٹی نہیں سی لبدی، عید تے کپڑے نہیں سن لبدے، حضرت اج جبے تے حضرت اج مال۔ فرمایا اسی جنہ دے دین دا کم کردے رہے ہیں نا اج انہاں سانو بادشاہ بنا چھڑے۔ حضرت اخلاص نال اگر اللہ رسول رسول دے دین دا کام کرو گے، جتھے بیٹھا ہوئیں گا، جس تھان تے بیٹھا ہوئیں گا، اگر محبت مصطفیٰ کریم اپنے دل وچ لے کے اخلاص نال محمد عربی دے دین دا کم کریں گا تے پھر اکھاں میٹ کے کم کردہ جائیں۔ اے نہ سوچیں کہ مین بندے چومن، ساڑھے رنگے کوئی بندے تو تقریر بھی کریے، اسی تقریر کریے، تلاوت کریے، نعت کریے، تو ساڑھا دل ہوندہ ہے کہ بندے آکھن بھی چنگا پڑھیا سو، بندے آکھن وہ دیواز کے سان مڑ جو کھیکھن کرنے پڑھوں سی وہ کر لینے ہیں۔ اسی چودری بیٹھا ہوئے تھے انہوں اشارہ کر کے بھی آنے ہیں بچور صاحب ہے تو اڈی نظر ہے احمد رضا صدقے جامع اعلیٰ حضرت فرماندے نے لیوا کے تلے سنا میں کھلے رضا کی زبان تمہارے لیے۔ سونیا ساڑی زبان بھی جے کدی اشرڑے دیاڑے بھی کھلی تے سونیا ادوں بھی تو اڈی واسطے کھلے گی، کسی اور واسطے نہیں کھلے گی۔ ساڑیاں تقریران دا مقصد تے ساڑیاں محفلان دے رنگ بدل گئے، وجہ آ گئی ذاتی منفعت آ گئی کہ مینوں فائدہ کیویں وے، مینوں فائدہ انجے ہے کہ میں ٹل لا کے تقریر کراں، بندے آکھن شاہراں بڑی تقریر کیتی ہے، نہ انہاں نو سمجھ آوے نہ مینوں آوے۔ سوال ہے وے محفل ختم ہون تے دسو اس محفل نال دین دا کم کنا فکر کی لے کے گئے بندے، انہیں بندے میرے سامنے تو ساں بھائن خرچہ کیتا ہے، اہتمام کیتا ہے، انہیں بندیاں نو میں کی سوچ دے کے اٹھایا، میں کی سوچ انہاں دے دلائیں پائی، نعت خانے نعت پڑھ کے کی نعت ایسی پڑھی جی دی وجہ تو سوچ آئی تو وہ نعت کیوں نہ پڑھی جڑی حسان بن ثابت پڑھے تے کافر اتھے بہ کے لرز جان تے میرے محمد عربی فرمان ممبر میرے تے بہتے منہ نال کر، ممبر میرے تے بہتے منہ نال کر کے حسان تو نعت پڑھ تے حسان نعت پڑھے تے ایمان تازہ خطیب او دی خطابت بندیاں دے اندر دین مصطفیٰ کریم گھر کر جائے اور کم دین دا کرن دا ٹھانو۔ حضرت تسنو نو چھوڑ دیو، تسنو کیا ہوندہ ہے؟ شو مارنی، شو آف کرنا چھڑ دیو۔ اعلیٰ حضرت عظیم البرکت آپ دے ایک شاگرد سن تو آپ کو پڑھے تبریلی رہندے سن، تبریلی دے اندر
چونکہ پھر علماء کثرت نال سن انہاں کہ حضرت مینوں اجازت دیو تو اعلیٰ حضرت نے فرمایا بھی کس دی اجازت چاہی دیئے؟ انہاں کہ جی اجازت چاہی دیئے کہ میں دلی چلا جاؤں اتھے جا کے میں کوئی معاملات کراں تاکہ میں بھی مشہور ہو جاؤں کو میرا بھی نہ ہو جائے صدقے جاواں احمد رضا اے دین دا عالم اے یسل عالم ربانی قلم پھڑیا تے کچھ لکھیا تے نال نصیحت کر کے فرمایا پتر دین دا کام کرنا تے شہرت طلب کرنا یہ چاہت کرنے کی بندے بلکہ میرے مصطفیٰ کریم نے فرمایا جو بندیاں تو اپنی عزت دی خواہش کریں اللہ انہوں ذلیل کر شاہ خواہش تے کرنی نہیں رہی کہ اللہ حضرت نے پھر تھلے شیر لکھیا اور فرمایا مٹتے مٹتے نشان ہو ہی جائے گا بھئی جتھے ہو اتھے رہ کے اللہ اور اس دے رسول دے دین دا کم اخلاص نل کرو اس واسطے ضروری نہیں کہ بندہ مولوی ہوئے اور مولوی ہونا ضروری نہیں بندہ ڈاکو بھی ہوئے نا جے دل عشق مصطفیٰ ہوئے تے اللہ ہو دے تو بھی دین دا کم لے لیں اے دے علاقے چھے نورا ڈاکو مشہور سی بڑا تو ایک عالم دین آپ فرماندے نے کہ میں گیا اس علاقے دے اندر اے نہ سمجھے بھی یہ دین دا کام صرف مولویاں دے ذمہ ساڑھے ذمہ تو انہیں شعور دینا ساڑھے ذمہ تو انہیں فکر دینا کام تساں کرنا ہر بندہ دین دا سپاہی ہے تو سپاہی سارے ایک ایک بندہ دین دا سپاہی ہے اٹھو محمد عربی دے دین نو تو اڈی لوڑ اٹھو اپنے گھراں ویچتے اپنے دین دا کم کرو محمد عربی دا ایک ایک چراغ جلدہ جائے ایسی بے کہ یہ بڑا آنے حضور دا دین ہونا چاہیے دے حضور دا دین ہونا چاہیے دے اور شاعر آکھیا شکوہ ظلمت شب سے تو کہیں بہتر تھا اپنے حصے کی ایک شمع ہی جلاتے جاتے اپنے حصے دا کم کرو نصیب اپنا اپنا مقام اپنا اپنا کیے جاؤ میں خارو کام اپنا اپنا بھائیاں کام کرو جتھے ہیں جیڑی تھاں تے بیٹھے ہیں تو نائیاں دا کام کرنا ہے تیرے حجام تے بندہ آوے سونے آن تیری حجام میں وہ گل نورے والی اتھی تے ہن میری گل بھی سن لو تو حجام تے بیٹھا ہوئے ہیں تیرے کول بندہ وال کٹان آوے تو جے اٹھن لگے ہوں دے دل عشق مصطفیٰ آ جائے تو یہ تیرا کمال ہاں جی امام غزالی فرماندے نے آپ تو کسے پوچھا گیا بھئی جناب تو ساں ولایت کی تو سکھی ایک قول ہے تو آپ نے فرمایا کہ میں نائی تو سکھی انہیں کہا یہ نائی تو کی میں سکھی ہے کہ آپ نے فرمایا میں دکان تے گیا ساں تو میرے کوڑ پیسے کوئی نہیں میرے کوڑ تے میں انہوں کہ یار اللہ دے نام تے میرے وال کٹ سے اللہ دے نام تے آپ فرماندے نے انہیں میں بھا لیا تو انہیں وال کٹے وہ ٹر گیا میں تو وال کٹوائے کہ آپ فرماندے نے میں آ گیا کچھ دن گزرے تے میں انہوں پیسے دین گیا ظاہر ہے پر بندے تے دل خلش ہوندی ہے کہ یار آج کوئی نہ ہے تو چلو دے ہونا آج بن پین فرماندن میں دین گیا انہیں آکھیا جیڑا مالکان دے نام تے کر چھڑیے او دے مڑ لوی دے نہیں ہوندے بس اتھو دل آ گیا کہ یار اے حضور دے غلام نے انج دے حضور دے نوکر ہوندے تے پھر دین دے کام ہو گیا ایک بندہ تے لگ گیا انجی تو بھی دین دا کام کرنا ہے اے نہ ویکھیا کر کے مولوی دا کام میں نہیں میرے رنگے بندے دا کام میں تینوں دسنا کہ بھائی اے رائی سپاہی توں بھی حضور دا نوکر توں بھی اڑ نہیں ہے جڈا میں ہیں تو بھی حضور دا غلام تے ہیں میں بھی حضور دا غلام کام کرنے بھاجی اٹھو اپنی سوچ بیدار کرو جے نورا ڈاکو حضور دے دین دا کام کر سکتا ہے تو میں کیوں نہیں کر سکتا اچھا وہ گل پھر راج رہ گئی حضرت آپ فرماندے نے کہ میں گیا تے نورا ڈاکو اس علاقے دا اتھے انہاں دسیا جی تے قادیانی نے تے او محفل نہیں پہ ہونے محفل تے پابندی لگ گئی ہے تے حضرت محفل نہیں ہونی آپ فرماندے نے میں انہوں نے آکھیا بھی اتھے کو ترکڑا بندہ ہے تھوڑے علاقے ترکڑا بندہ انہوں نے کہا جی وہ اور تو ترکڑا کو نہیں تے ڈاکو ہے تو دا بڑا مشہور ہے نورا ان دے تو سارے ہی بڑے چل دے جے جان دیں آپ نے فرمایا میں نورے کو لے چلے نہ کہ حضرت تو سی ڈاکو کو جانا ہے فرمایا یار آج لے چلے لے کے چلے گئے ڈاکو دے کوڑ گئے پھر نورا ہوتا نا سی وہ بڑا علماء عالم دین پتہ لگا جی حضور دے دین دا عالم ہے ساڑھے علاقے تو اس بڑی عزت کی تھی بسم اللہ ہو جی خیر ہوئے جی تھاڑا آئی ڈاکوان لڑکی میں واپ ہے گیا مولوی دا تے ڈاکو دا کی جوڑ ہویا آپ نے فرمایا یار کلمہ تو بھی حضور دا پڑھن کلمہ میں بھی حضور دا پڑھن ہو سکے جی بالکل پڑھنے آپ نے فرمایا بھی نوریا گل مڑے بس تیرے نبی دا ذکر جی او نہ کرن دین شریک
تے مڑ تیرے ہوئے دا کی سوکھ ہے؟ اے بدماشی صرف لٹن واسطے ہی رکھی آ، حضور دا دین بچانا کوئی نو؟ اس آخیا حضرت صاحب تسی دسو حکم کی؟ انہوں نے آخیا سان تقریر کرنی ہے تو قادیانی سان تقریر نہیں کرن دیں دے۔ اس آخیا مولوی صاحب چلو تسی ممبر تے بہ کے تقریر کرو تے میں گلی دے وچ کھلونا۔ ڈاکو ضرور ہاں پر بغیرت نہیں، ڈاکو ہیں پر بغیرت انج کیویں ہو سکتا ہے؟ میرا علاقہ ہوئے تے کوئی میرے نبی دا نام لین تو ڈاک جائے؟ نورا باہر کھلو گیا، مولوی صاحب تقریر کی تھی، ٹکا کے ختم نبوت تے گل کی تھی، حضور دا ذکر کیتا، بڑے بندے دائرہ اسلام میں داخل ہوئے، گل مک گئی۔ مولوی صاحب فرماتے ہیں میں گھر ٹر گیا تے اجے میں صبح ویلے اٹھیا کوئی نہ تے فجر ہون تو پہنا نورا میرے بوئے تھے۔ دروازہ کھٹکیا، دروازہ کھولیا تے باہر نورا کھڑا آیا، میں دروازہ کھولیا، نوریا خیر ہوئی، نورے دی آنکھیں چوتھرو تے میرے پیران تے ڈگ پیا۔ سکیا حضرت میرے ڈیرے تے آ کے رنگ لا گئے ہو؟ فرمایا ہوئے ہویا کیا؟ فرمایا حضرت جلے میں راکھی کر کے راتی جا کے ستا نا تے حضور آ گیا، میں آنکھ بند کی تھی تے میرے مصطفیٰ کریم میری پیشانی چوم کے فرمایا واہ نوریا آج امتی ہون دا حق ادا کر چھڑی، سونیا ہون توبہ کرواؤ تے من مڑ کلمہ پڑھواؤ تے ہون میں کم حضور دے دین دا کرنا ہے۔ جڑا متھا مصطفیٰ کریم چوم گئے نے اس متھے ہون ڈکیٹیاں نہیں کر رہی ہیں، ہون حضور دا ہی کام کرنا ہے۔ کم کرو دین دا بھائی، اٹھو جاگو، حضور نو تو اڈی لوڑے، حضور دے دین نو تو اڈی لوڑے، اپنی واسطے کرو، حضور واسطے نہیں، اپنی واسطے، اپنے آن والے بچیاں واسطے۔ کل نو ساڈے جڑے بچے پیدا ہونے اگر انہاں انج دے نظام میں چاک کھولی جتھے حضور دا نام لین والے انہوں پھڑ کے ماریا گیا، دسو ساڈے بچیاں دین رہ جائے گا؟ آج فوج، آج پولیس اور آج اسی مختلف شعبہ ہے زندگی بالکل سنسان پہ ہوئے نے۔ اپنے بچیاں نو تیار کرو، کسے نو کسے جگہ تے بھیجو، کسے نو کسے جگہ تے بھیجو، اور کوشش سکھا کے گھلو پتر وڈا پہ ہونا ہے تے نبی دے دین دا کام کرنا۔ میں کدی بھی یہ گل نہ سناواں مگر اس واسطے سنانا کہ آپ نے فکر آوے، اور تحدیث نعمت واسطے سنانا۔ جدو میں پیدا ہوا میرے ابے نے میرا نا حسن رکھیا تے رکھ کے اوتھے بیٹھی میرے ابے آنکھیا سی کہ میں اپنا اے پتر اللہ دے دین نو دے سکتا۔ میرا دوسرا بھائی ہے او دا نام عبداللہ ہے، وہ پیدا ہویا، فرمایا اے بھی اللہ دے دین دے، فرمایا 100 دے تے 100 دے 100 نبی دے دین تے وارنے آئے۔ بھائی آ جا حضور دے دین دا کم کر، حضور دے دین دا کم کر، ایتھے بھی بیڑے پار ہو جان گے تے اگاں بھی کم بڑھنا۔ جنہوں حضور دے دین دا کم کیتا، غربت اور معاملات قربانی یقیناً دینی پوے گی، قربانی دینی پونی، مگر جدو قربانی دیو گے نا تے مول پان آپ آمینہ دا لال آگے۔ جدو پیار حضور نال کرنی تے تین کی خیال ہے وہ ایتھے جاٹان دے ہوندے با جی نو جی ہوندی ہے تے اور محبت کی ہوندی ہے۔ وہ بھائی ایتھے جٹان نال چاہے احسان کریے، وہ لاندے لاندے ساری عمر نہیں تھک دے۔ جے مدینے والےاں دے دین دا کام کیتی تے انہاں بلا تیرے نال پیار کوئی نہیں کرنا۔ ایتھے حضور دے دین دا کام کر تے پھر جدو تو مرے گا، جب روح میرے پیراہن خاکی سے نکلی تو روزے سے آواز آئی او میرا فقیر آیا، اٹھ حضور دے دین دا کم کر۔ نوجوان ہے، نوجوانوں اٹھو دین دا کم کرو، آؤ حضور دے دین دا کم کریے، آؤ رڑ کے حضور دے دین دا کم کریے، آؤ مصطفیٰ کریم دے نظام دا کم کریے، آؤ حضور سرکار دیاں گلاں تے عمل کریے، آؤ اپنے مصطفیٰ کریم ورگے کم کریے۔ حضرت امام محمد گلی وچوں گزرے، تیرا تینوں بندے ویکھ کے کیوں نہ آکھنے حضور دا نوکر؟ امام محمد گلی وچوں گزرے، عیسائی عورتاں ویکھ کے کلمہ پڑھنا شروع کر دیتا۔ وہ دوجیاں آکھیا انہاں کو تانوں آکھیا کلمہ پڑھو، انہاں آکھیا ساں سوچیا جنہاں دا نکا محمد ایڈا سونا ہے انہاں دا وڈا محمد کڈا سونا ہو سی۔ تو انج دا کیوں نہ بندا؟ تو انج دا کیوں نہ بندا کہ تینوں ویکھ کے بندے دین تے چلن؟ اپنے آپ نو، اپنے کردار نو، اپنی ذات نو انج دا بنا دے، مصطفیٰ کریم دا غلام بنا دے۔ تیریاں خلوتاں، تیریاں جلوتاں، تیریاں محفلاں تیرا رنگ اور تے گھر بیٹھیاں تے کلیاں تیرا رنگ اور، اے محمد عربی دے غلامہ دا رنگ نہیں۔ کوشش کریے، کوشش کریے۔ میں نہیں آندہ، میں اے نہیں آندہ انہیں ایتھے بیٹھے ایک یکدم پاسا پلٹ چھڑو، نہیں میں نہ کوشش کر، کوشش ہے، کوشش کر دے جائیے، ہولی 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 قطرہ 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 جڑدہ دریا بانی جائے۔
حضور دے دین دا کم کرو. ہر بندہ ہر فرد اپنے آپ نو ایک کامل مولویاں تے سٹ کے نہ بہ جاؤ. مولویاں دا کام ہے تے مولویاں کرنا نہیں، مولویاں دسنا ہے، کرنا تسا. آؤ سپاہی بنیے حضور دے، آؤ نوکر بنیے حضور دے. جڑے حضور دے نوکر بنے نے نا، جڑے حضور دے نوکر بنے نے، جڑے سائیاں دے نام تو مرے نے، اللہ مڑو نہ مرن دیتا. آج بھی تسی ویکھو غازی ممتاز حسین قادری علم الدین شہید تے آؤ علم الدین جدو پھانسی ہوئی تے گئے جناب حضرت دین دا کم کیتا نا تے آیا درخان کی آیا تے کیتا دین دا کم تے جلے کم کیتا تے پیر سید جماعت علی شاہ صاحب آئے تے ساریاں چہرے آلو کپڑا ہٹایا. فرمایا نہیں ہوئے پیران آلو ہٹاؤ. فرمایا حضور پیشانی نہیں چمنی. فرمایا نہیں یار میں قدم چمنے. فرمایا حضور پیشانی کیوں نہ چم دے. فرمایا یار پیشانی آمینہ دلال چم گئے قدم چمنے. تے جماعت علی شاہ علی قدم چمے تے علامہ اقبال آ گئے. علامہ اقبال کلندر لاہوری آ گئے تے آ کے علم الدین دی مزار دے وچ داخل ہوئے تے باہر نکلی تے چیک ماری. تے شاہ صاحب فرمایا کی ہویا جے. فرمایا شاہ جی درخانہ دا پتر بازی لے گئے. کم کرنا حضور دے دین دا. عزیزہ نے گرامی قدر حضرات جدو دین دا کم کرے گا پھر اقبال گل بڑی سونی کی تھی. اقبال بڑو منظر ویکھیا نا جائے منظر تازہ ویکھیا ہوئے وہ گل سونی سمجھا لیندہ نے. اقبال نے پھر گل سمجھائی. اقبال آکھیا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے. بھئی حضور دے دین دا کم کر لے. حضور دے دین دا کم کر. حضور دے دین دا کم کر. بھئی دین دا کم کر. اے ساری دنیا آپ پہ اگے پیچھے ہو جائے. ساری دنیا میں تے بندیاں دس درانا سنگیاں بیلیاں بس ساڈے کول کیڑیاں کی اسی کو پوچھیں پر اللہ پھاد کے سانوں بادشاہ بنا چھڑے. وہ دی وجہ ہے اسی حضور دے دین دا کم کر. تو جنوں چنگا لگدا ہوئے نا بھی اسی بھی جناب بڑا اگاں بڑھنا ہے انہوں نے بھی چاہیے دا جنہ اتاں اڑنا ہوئے نا سائیاں دے بوئے تے آئے. عزیزاں نے گرامی قدر حضرات آپ ویکھ لے تاریخ اٹھا کے ویکھ لے حدیث دیاں کتابوں اٹھا کے دیکھ لے. ابو بکر دین دا کم کیتا ہے سائیاں صدیق اکبر بنا چھڑے. عمر نے دین دا کم کیتا ہے سائیاں فاروق اعظم بنائے. عثمان دین دا کم کیتا ہے سائیاں ذوالنورین بنائے. علی دین دا کم کیتا ہے سائیاں اسد اللہ بنائے. بھائی دین دا کم کر دے جانے احمد رضا دین دا کم کیتا ہے سائیاں اعلیٰ حضرت بنایا. معین الدین دین دا کم کیتا ہے سائیاں سلطان الہند بنا چھڑیا ہے. اے لاہور کدی جاؤ تو اڈا لاہور چکر لگے. کدی لاہور جاؤ تے داتا صاحب تک گئے ہونے ہو تسا یقیناً جڑا لاہور گیا وہ داتا صاحب تھا. داتا صاحب گئے ہو تو اتھ کسے تو پوچھیا ہے پر نالی تھوڑا نیڑے ہی شاہ جہاں دی جڑی بیوی آئی نا نور جہاں او دا بھی مقبر ہے کہ او پورے ہندوستان دی ملکہ آئی اور او دی بادشاہ جڑا سی وہ اپنی انگلی دے نال دھاگا بندہ سی. انگلی دے نال دھاگا بندہ سی تے او پچھے او دے ہاتھ سے چندی سی ڈور تے او جتھے فیصلہ ان پسند نہ ہوئے اور ڈور چھک دی تے بادشاہ فیصلہ بدل چھڑ دے. یہ دے ایک اشارے تے ہندوستان دے فیصلے بدلن آنا او ملک ہے ہندوستان. او دی بھی نال پرہ مزار ہے او دی اتھے جاویا جے تے او دی مزار اتھے اے میں گیا ویسے ویکھن آستی او دی مزار اتھے کوئی ایک قدہ نشئی ہونا ہے کوئی ایویں آوارہ جے تے جاڑے جے لگے ہونے. ایک شعر اتھے لکھیا ہے بر مزار ماں غریبہ نہیں چراغے نہیں بلبولاں. وہ یہ اس تے شعر لکھوا ہے کہ ساڑھے غریباں دے مزار ہوتے نہ کوئی ڈیوا ہے نہ کوئی بلبل جڑی بولے تے اتھو اٹھدا ہویا
تے جلے راوی دے کنڈے اتے بیٹھے ہوئے بابے دی مزار تے آئے جڑا او کتھو ٹور کے تے اتھے آگئے کچھ ویری چٹورے تے لاہور آگئے نہ کوئی اتھے جدی پشتی کوئی پیر نہ کوئی بادشاہاں نہ کوئی اگے پیچھے نہ کوئی لینڈ کلوزراں کوئی نہ بس حضور دے دین دا کام کی تے کم کیتا ہون ساری دنیا کسے ویڑے جا کے پورا لاہور بھی بند ہویا پہ ہوئے کسے تھاں تے کوئی بندہ بھی نہ ہوئے تے داتا صاحب اس ویڑے بھی راش لگا ہویا ہوئے توجہ ہے نا حضرت عزیزانے گرامی قدر حضرات مڑ گل سوچتے صحیح نا جنہ دنیا لئی جنہیں دنیا دے کم کر دے رہے انہوں دا نام مک گیا جنہ حضور دے دین دا کم کیتا ہے آج بھی دنیا اندیے گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملا رانما پتہ لگا جڑے دین دا کم کر دے ہویا دنیا تو ٹر جان اللہ انہاں دے نام شواز تے بلند کر چھڑ دا جڑے کام کر دے مرے انہاں دا نام ایک اس تو آخری گل سنائیے اگر اختتام کریے پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی آپ ہر سال پاک پتن جاندے ہیں پورستے ہر سال بابا صاحب بابا فرید صاحب دے دربار وہ مولویاں کیا بے حضرت ہے تسی مولوی بندے تے اے درباراں تے اے کیویں دا جوڑ نہیں پہ جڑدا تسی ہر سال خیر نال جاندے ہو آپ نے فرمایا یارا میں نا اتھے اللہ دا حکم پورا ہندہ ویکھن جانا انہاں کیا حضرت سمجھ نہیں فرمایا میں اتھے قرآن دی تفسیر ہندی ویکھن جانا فرمایا حضرت اتھے کیڑی تفسیر ہندی ہے فرمایا اللہ کیا نہیں فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ بھی جڑا ساڑھا نہ لئی سیدھا اسی جڑا ساڑھا ذکر کر سی اسی گھلتے ہوئی ہوگی جڑا ساڑھا کام کر سیدھا سی ہو دا تے فرمایا جی پھر اتھے کی میں پتہ لگ دائے تے فرمایا بھئی میں تو جاننا تے میں تسبیح تے پڑھ دا جاننا اللہ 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 تے یا فرید دی جوئے جاننا نا تے میرے منہ تو آپ پہ نکرن لگ پوندا ہے حق فرید یا فرید تے میں نے پتہ لگ جاندہ ہے جیڑا رب فرید دین دا کم کیتا تے جیڑا اجے تائیں فرید پہ کردہ کرائندہ ہے اس رب دے دین دا کم جائیں بھی کیتا اللہ او دی بلے بلے کرا دیں نجات حضور دے بوئے تے ہے دا کم حضور دے بوئے تے ہے سارا کچھ لبنا حضور دے بوئے تو یہ بغیر لالچ تو بغیر کسے نو دسیاں وکھایاں واہ بھائیا ویکھ لا میں دین دا کم پہ کرنا اے گل اخلاص نال کے اللہ اور اس دے رسول دی رضا واسطے اللہ اور اس دے رسول دی رضا واسطے کہ میں کوئی ویکھے کوئی بیڑا آکھے تیادہ روے یہ دے اتے پھر میں گلاں بڑیاں ذہن تیار ہیں مگر وقت تھوڑا ہے آپ نو زیادہ تیر بٹھانا مقصود نہیں ہے مختصر لمحیاں دے ویچ جڑی گل سمجھ آ جاوے وہی گل چنگی بھی لمحی ڈا کے بھی جے نہ آوے تو پھر فائدہ تے اے گل تے اے درس ہے بھائی حضور دے دین دا کم کر جتھے ہو جس تھانتے ہو جنہ کر سکتے ہو انہ اپنے اپنے حصے دا دین دا کم کرو اور حضور سرکار نو راضی کرو جنہ سائیاں دے کم کیتے یہ دیوتے آخری گل بڑی میں نے لطف دے دی یہ گل ساڑھے سلسلے دے بہت بڑے بزرگ نے سید علی احمد صابر سید علی احمد کلیے روان شریف آپ دا علاقہ ہے اسی اس وجہ تو چشتی صابری صدی میں نسبت ہے آپ دے مرید سن حافظ شمس صاحب انہوں نے کیا حضور ایک سوال پوچھنا ہے بے فنا کی ہوندی تے بقا کی ہوندی فنا کیے تے آپ نے فرمایا بھائی جدوں اسی
فوت ہو جائیے تے جڑا ساڈا جنازہ پڑھائے نا او دے تو پوچھ لویں تے او تینوں دسے گا بھی فنا کیے تے انہاں کہا جی اگے مرید بھی صبر والے ہوندے ہیں انہاں فرمایا جی ٹھیک ہے حضرت او جدو بزرگ وصال فرمایا تے او حافظ صاحب جڑے سن آپ جنازہ پڑھانے والے دی باں پھڑ لی عزیزان گرامی قدر حضرات باں پھڑ کے فرمایا حضرت میرے مرشد آکھیا سی جڑا ساڈا جنازہ پڑھاوے او دے تو پوچھ لویں فنا کیے تے بقا کیے دسو فنا کیے تے بقا کیے فرمایا اپنے مرشد دے کفن تو کپڑا ہٹا چہرے تو کفن ہٹا آپ نے کفن تو کپڑا ہٹایا چہرہ ہٹایا ایدے جنازہ پڑھان والے نے نقاب اتاریا جدو ویکھیا اکھاں کھل گئیاں اکھاں حیران ہو گئیاں جدا جنازہ ہویا ہے وہ بھی علی احمد صابر ہے جڑا جنازہ پڑھان والا ہے وہ بھی علی احمد صابر ہے فرمایا وہ جڑا مریا بھی اے فنا ہے جڑا جنازہ پڑھان والا تیرے سامنے کھڑا ہویا ہے اے بقائی فرمایا حضرت مقام کی میں مل دے فرمایا جڑے دنیا تے حضور دے ہو کے مر جان اللہ مرن تو بعد بھی نہیں مرن دے دا تاں یسیان دیرانے جو ماہی محمد تو مر گئیاں اتار گئیاں گئیاں دوہاں جہانا تو جو مرن تو ڈر گئیاں جو دورن سونے تو پچھتوں دیاں کرمانوں جو سونے دے سنگ رلیاں او ہس دیاں گھر گئیاں ہیں آج بھی زندہ جہاں میں ابو بکر و عمر آج بھی زندہ جہاں میں آقا کے قدموں میں بقا ہے کہ نہیں ہے جو ماہی محمد تو مر گئیاں اتار گئیاں گئیاں دوہاں جانا تو جو مرن تو ڈر گئیاں قد افلح من زکاہا اللہ دا قرآن اندے فلا انہ پائی فلا انہ پائی جنہ پاکی اور باطن دا فیض حاصل کیتا وقد خواب من دساہا جڑے نہ لے سکے تباہ ہو گئے سرکار تفسیر دے اندر علامہ قرطبی علیہ رحمہ فرما دے ایک فیض ظاہری ہے جڑا ظاہری پاکی نہ ہوندے ایک باطنی ہے جڑا عشق مصطفیٰ نال مل دے اصل چلا گل سمجھائیے جنہ حضور دے دامن پھڑ لیا ایتھے بھی بیڑے پار نے اگامی کم بن جائے گا تائیاں جو ماہی محمد تو مر گئیاں اتار گئیاں گئیاں دوہاں جہانا تو جو مرن تو ڈر گئیاں اللہ تعالیٰ آپ سب بھائیاں دا آنا بیٹھنا سننا اپنی بارگاہ قبول فرمائے حضرات اخلاص نہ اللہ اور اس دے رسول دے دین دا کم کرو اللہ تعالیٰ سارے انہوں رنگ لا دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین
یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم خدایا بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنم خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دستو دامان آل رسول۔ اے میرے مالک سب بھائیاں نو حضور دے دین دا کم کرن دی توفیق عطا فرما، بے اولاداں نو اولاد نرینہ عطا فرما، تنگ دستان دی تنگ دستی دور فرما، بیماراں نو صحت عطا فرما، بے ہدایتیاں نو میرے مالک ہدایت عطا فرما، عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما۔ اے میرے مالک سب بھائیاں نو اونج دا بنا دے جویں دا حضور نو پسند ہے، سب دی خواہشات نو پورا فرما، سب دی مشکلات نو دور فرما۔ جنہ بھائیاں نے محفل دا انتظام اہتمام کیتا سب نو اجر عظیم عطا فرما، مال جان چ رزق چ برکت عطا فرما۔ نفوض امورنا الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ صلی اللہ تعالی علی حبیبی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین۔